میرے کریم آقا رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر صحابہ کرام عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولی دی پہچان کی ہے. میرے کریم آقا رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ولی دی پہچان یہ ہے کہ ان ولی نو دیکھ کے رب یاد آ جائے, اللہ کو بندہ ڈر جائے, خوف آ جائے کہ واقعی اللہ دا نیک بندہ ہے, اللہ نے بڑا مقام دیتا ہے. یعنی ولی دا چہرہ دیکھ کے اللہ یاد آ جائے, یعنی ان کی صورت دیکھ کے رب یاد آ جائے کہ اس صورت شریعت کے مطابق ہے, ان دا عمل شریعت کے مطابق ہے, ان دا اٹھنا ان دا بیٹھنا شریعت کے مطابق ہے. جس ولی دا شریعت کے مطابق اٹھنا بیٹھنا چلنا پھرنا ہے وہی اللہ دا ولی ہے. سلطان بہو علی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے میرے نزدیک ولی او وے جو گناہگار دے دل تے نگاہ کرے تے گناہاں تو پاک کر دے, اس گناہگار دے دل تے اللہ دا ذکر جاری فرما دے. یعنی سلطان بہو علی رحمۃ اللہ علیہ آپ فرماندے میرے نزدیک ولی او وے جو گناہگار دے دل تے نگاہ کرے گناہاں تو پاک کر کے رکھ دے اور اللہ دا ذکر جاری فرما دے. پہلے ولی او ہوندے سن جو گناہگاراں دے دل تے نگاہ کر دے سن, گناہاں تو پاک کر دے سن. اج دا ولی کیڑا ہے, اج دا پیر کیڑا ہے کہ جو اج گناہگار دے دل تے جو جیب لگی نا ان دی نگاہ اج کل دے پیر صاحب دی نگاہ جیب تے ہوندی. گناہگار دے دل تے جو جیب لگی ہے کہ پیسے کتنے آ رہے ہیں, پیسے کتنے دینے نے. لیکن پہلے ولیاں دا عقیدہ اسی کہ ولی او ہوندا ہے کہ جو گناہگار دے دل تے نگاہ کرے گناہوں تو پاک کر دے. یعنی جنید بغدادی علیہ رحمۃ اللہ علیہ آپ فرماندے میرے نزدیک ولی ہوئے جس دے ایک ہاتھ دے اندر اللہ دا قرآن ہوئے, دوسرے ہاتھ دے اندر مصطفیٰ ابراہیم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہوئے. یعنی اس تو مطلب ہے کہ جنید بغدادی علیہ رحمۃ اللہ فرما رہے ہیں کہ وہ زندگی گزارے قدم اٹھاوے قرآن دے مطابق, قدم رکھے مصطفیٰ دے فرمان دے مطابق, یعنی قرآن اور مصطفیٰ دے فرمان دے مطابق وہ زندگی گزارے. میرے نزدیک جنید بغدادی علی رحمۃ اللہ علیہ فرماندے نے ولی ہوئے. اور میاں میر سرکار علی رحمۃ اللہ علیہ آپ فرماندے میرے نزدیک او ولی ہے جو تہجد وضو اپنے علاقے اپنے شہر کرے. میاں میر سرکار فرماندے نے تہجد وضو اپنے علاقے کرے اپنے شہر کرے اور تہجد نفل جا کے حضور پاک دے قدماں تھلے جا کے پڑھے, مدینہ پاک جا کے نفل پڑھے. میرے نزدیک ولی ہے داتا علی اجمیری علی رحمۃ اللہ علیہ آپ فرماندے میرے نزدیک ولی او وے جو پتھر تے نگاہ کرے انہوں ہیرا بنا دے, ہیرے تے نگاہ کرے پتھر بنا دے. داتا علی اجمیری علی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے میرے نزدیک ولی او وے جو پتھر تے نگاہ کرے پتھر نو ہیرا بنا کے رکھ دے, ہیرے تے نگاہ کرے تے ہیرے نو پتھر بنا کے رکھ دے. یعنی یہ ولیاں دی پہچان ہے. ولی او جو شریعت کے مطابق ہے, ولی او جو اللہ رب العالمین حکام اور قرآن پاک کے عمل کرنے والا ہوئے, شریعت مصطفیٰ دے اور ہر کریم آقا دی سنت عمل کرنے والا ہوئے, اس نو ولی کیا جاتا ہے. اللہ تعالیٰ